جنوں صحابہ، چوتھا جنوں صحابہ۔ ہم زلف غنی عثمان دہے داماد حبیب خدا دائے، صدیق عمر عثمان غنی دے بعد حسین شہزادائے، در خیبر دا پگڑیندائے جدو کردہ پیر ارادائے، میرا دین علی ایمان علی ہر سنی مسلم آدھائے۔ نبی دا پیارا بھائی حسن دا بابا، مندے نے اپنا رہبر، چوتھا جنوں صحابہ، چوتھا جنوں صحابہ۔ حیدر نبی دا پیارا بھائی حسن دا بابا، مندے نے اپنا رہبر، چوتھا جنوں صحابہ، چوتھا جنوں صحابہ۔